بات ہر بندے کو نوٹ کرنی چاہیے، حکومت کو بھی، پولیس کو بھی، اداروں کو بھی اور آپ کو بھی۔ جڑا مرضی منہ چوک کے اٹھ کر کہنا جی تہاڈے بین المذاہب کانفرنس، بھئی پہلے مذہب دی تعریف تے سمجھو کہ بہائی کوئی مذہب نہیں ہے، گروہ ہیں، سکھ کوئی مذہب نہیں ہے، ہندو کوئی مذہب نہیں ہے۔ مذہب کی تعریف یہ ہے بھئی آپ باتیں کرنے چپ نہیں ہو سکتے ہو پتر، 2 منٹ بیٹھ جو، اللہ دا واسطہ ہے، نہیں تانو ایتھے جگہ لب دی تے میرے جوڑاں جو بیجو آ جو، تقریر تے جوڑاں جو بہ رہی ہے تے گفتگو سن لو۔ اوے پتر سارے تینے منڈے تھلے بیٹھو، جلدی کرو۔ اتنی میں قیمتی گفتگو تانوں ابتدا چ سمجھا رہے ہیں کہ مذہب کینوں کہندے نے، کہ مذہب انہوں کہندے نے جڑا فرش تو نہ بنیا ہوئے، مذہب عرش عظیم تو بنتا ہے۔ 600-700 سال پرانے نے سے ہندو کوئی مذہب نہیں، انہاں دی گیتا وہ کوئی سمان تو اتری نہیں، گرنتھ کوئی سمان تو نہیں اترے۔ لہٰذا اگر اسی پہلے نبیاں تے ایمان رکھ دیں تو صرف انہاں دی نبوت تے انہاں دی شان تے رسالت تے حضور دے دسے ہوئے ادب دے مطابق ایمان رکھ دیں، مگر جدوں مذہب اسلام آیا قرآن لے کے، حضور نے اعلان نبوت فرما دیتا کہ حضور آخری نبی ہیں، میرا عقیدہ ہے ایک وقت ایک ہی چیز چل دی ہے، حق ایک ہی ہوندا ہے۔ ساڈا پہلے نبیاں تے ایمان ہے، مگر انہاں دی شریعت ہن ختم ہو چکی ہے، حق صرف شریعت محمد مصطفیٰ ہے، حق صرف اسلام ہے۔ ایک وقت 2 حق نہیں ہو سکتے، ایک وقت 2 وزیر اللہ نہیں ہو سکتے، ہو سکتی ہیں، میرے منہ ہو سکتا نکل گیا، توجہ، ایک وقت 2 وزیر اللہ نہیں ہو سکتے، تسی ہو سکتی ہیں کئی جاؤ، ایک وقت 2 ابے نہیں ہو سکتے۔ پوری دنیا چا اصول ہے، جنہوں بھی پوچھو گے تیرے ابے کنے ہو، پہلو تیرا سر پاڑے گا، پھر تینوں دسے گا بے دہتا ہے میرا پیو ایک ہے، پیو ایک ہی ہوندا ہے۔ میرا تانوں ایک سوال ہے، اڑا چون چون دا مربع تسی پکاؤندے جے روز، وہ جی ہر کوئی حق پہ ہے، چھوڑو جہاں کوئی لگا اچھا لگا ہے چلیا، اگر ساری حق تے سی تے آخری نبی کیوں آیا؟ لکم دینکم ولی دین، تاڑا دین تاڑنا تے ساڑا دین ساڑنا، ایک قرآن دی آیت کو آئی، کل حزب بما لدیہم فرحون، ہر گروہ خوش فہمی۔ اچھا اتنے ایک جملہ بیان کرنا، یہ جتنے علماء بیٹھے نا یوتھ کے، یہ بچے نئے نئے خطیب ہیں، ہم تو 28 سال ہو گئے دین کی خدمت، یہ بچہ عبدالرحمن چھوٹا سا تھا جب میں ان کی مسجد میں آتا تھا، اب تو اس کے چھوٹے چھوٹے ہو گئے نا کہ نہیں، کہ یہ اجے نہیں، چلو چلو اللہ کرے، اللہ کتھے مولانا حمزہ طور صاحب کتھے، انہوں نہیں پتا، اللہ انہوں نے جنت عطا فرمائے، اللہ انہوں نے جنت عطا فرمائے۔ اور میرے بھائی عمر فاروق طور صاحب بڑے دوست احباب ہیں، جو ہمارے پرانے دوست ہیں، میں دعا کرتا ہوں طور صاحب کو بھی اللہ جنت الفردوس میں اللہ مقام عطا فرمائے۔ یہ عبدالرحمن بچہ ابھی پہلی سیڑھی تے پیر رکھے ہے، اللہ انہوں لمبی عمر دوے تانوی۔ یہ بات یاد رکھنا جتنے بیٹھے ہیں، ایک وقت باپ ایک ہی ہوں، ابا 2 ماما کر بھی لوے، منڈے ایک نہیں مندے، پیو پاویں 4 بھی بڑیاں کر لیں نا، تے شریعت آندھی 4 دی عزت کرو، پر منڈے ایک دی کر دیں۔ توجہ گل سمجھیا کرو، تو ایچ کریو نا گل تو سمجھ رہا، دھیان کر۔ جتنے دوست احباب جے نا میں تانوں سمجھاؤن لگا ہے، ایک وقت باپ بھی ایک ہوندا ہے، حقیقی ماں بھی ایک کلے بولی جاؤ، باقی ساڑے پراؤنے
بولو ایک وقت باپ بھی لیڈر بھی زور دی نماز پڑھائیے تے امام بھی نہیں، دو کر لو۔ سعودی عرب چ نا ترکاں دی جدو حکومت سی خلافت عثمانیہ تو 400 سال خلافت عثمانیہ رہی، 1500 تو لے کے 1900 مغرب دی نماز ویلے کعبے چ بھی مسئلہ بن جاندہ سی، 4 مسئلے ہوندے سی، شافی، مالکی، حنبلی، حنفی، تے جڑی مغرب دی نماز ہوندی سی اے تے اکو ٹائم چ ہوندی ہے، اے چ مولوی وعدہ کٹا کردے ہی نہیں۔ تو اوتھے آ کے کسے امام نے اللہ اکبر کر دے ہونا، کسی نے سمیع اللہ لمن حمدہ، وہ لوکاں نماز بھول جانی، مگر کوئی ادھروں آواز آنی، کوئی ادھروں آنی۔ وہ شاہ عبدالعزیز شاہ سعود انہاں دا اللہ بھلا کرے، وہ آئے انہاں 4 مسئلے چک کے ایک مسئلہ کر دیتا، تو انہاں کہا سارے اتحاد امت چ کٹھے ہو جو تو ایک مسئلے دے پیچھے نماز پڑھو جڑا مقام ابراہیم والا مسئلہ ہے۔ اللہ نے قرآن چ کہا اینو امامت گاہ بناؤ، جتھے مسئلہ ابراہیم ایتھے ہی تسی کھلو کے امامت کراونی ہے۔ آ 4 نکڑاں ختم نے۔ ادا مطلب ہے کعبے وچ بھی 4 امام ہون تے مغرب دی نماز دا نظام چلدا، اوے بولی تے جاؤ یار۔ فیکٹری چ باؤ 2 ہون، ایک کہے تسی 12 بجے آنا، ایک کہے 1 بجے آنا، تے فیکٹری چلے گی؟ ہائے ہائے ہائے، جڑے پنڈ چ چودھری 2 ہون گلیاں انج ہوندی جویں کتیاں رجائی پاڑی ہوندی ہے، سچی گل کر رہا۔ جیڑے پنڈ چ 2 چودھری ہون، بھائی عثمانی صاحب، عرفان صاحب، اوتھے نظام نہیں چلتا، لہذا میں چوں چوں کا مربع یہ پکانے والوں کو پوچھتا ہوں، وہ بھی حق پہ، یہ بھی حق پہ، وہ بھی حق پہ، چلیا تسا اسلام نو منیا ہی نہیں، تسا صرف دنیا دے مفادات نو منیا ہے۔ سورت محمد نزل علی محمد وہو الحق، اللہ نے کہا وے محمد دے ہوندیا دجا کو حق ہو ہی نہیں سکدا۔ میرا نبی دنیا چ جڑا قرآن لے کے آیا ہے، جڑا مذہب لے کے آیا ہے، حضور دے دل تے جو نازل ہویا ہے وہ کل بھی حق ہے، اج بھی حق ہے، حق ہوندا ہی ایک ہے۔ جڑا ہن مصطفیٰ تے ہوندیا کسے ہور نو حق مننے وہ حق نہیں ہو سکدا، حق مصطفیٰ ہے۔ 1 کروڑ روپیہ دینا تانوں، کسے حکومتی پارٹی دے بندے نو کہو تو جو کہنا بھی سارے ہی چھڈو پھراں جی حق تے نے، عیسائی بھی تے یہودی بھی تے دوجے بھی تے تیجے، اونوں کہن کروڑ روپیہ تینوں نام دینے۔ کسے گرجے چ کھلو کے کسے پادری کولو ویڈیو چکوا کہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم سچے رسول ہیں، آخری نبی ہیں، انہاں تو بعد نہ ہن کوئی کتاب ہے، انہاں تو بعد نہ کوئی شریعت ہے، ہن شریعت قرآن ہے، شریعت محمد مصطفیٰ ہے۔ واہ کے وہاؤ، کوئی یہودی مینوں کہہ کے وہاوے، چلے ہو یہودی عیسائی اپنے آپ نو حق مندے نے تے اسی اپنے اسلام نو نیچا دکھانے ہاں۔ اج ہاتھ کھڑے کر کے وعدہ کرو، ایک وقت چ ابا بھی ایک ہے تے حق بھی ایک ہے۔ اینے منڈے جے بولے نہیں ہو تسی حضور نو حق نہیں مندے۔ سورت محمد پڑھو، نزل علی محمد وہو الحق، جو میرے محمد تے نازل ہویا کل بھی حق ہے تے آج بھی۔ جڑا نہ بولے بڑی وڈی کھاچے۔ ہن دوبارہ بولنا ذرا سٹیج تو سجے کھبے، کملی والے محبوب تے جو نازل ہویا کل بھی، اونچی بولو کل بھی۔ اللہ جڑا تیرے حق واسطے واز نہ چکے فجر تو پہلوں انہوں چک لا۔ سچی گل ہے بھی جڑا حقلی نہیں بول سکدا انہیں چھچھرالی چمیں گاندھی پایا بھی حقلی نہیں بولنا تے بولنا کدے لی۔ لے بھی دوبارہ میں کہنا ہے، سارے میرے چند مکھن میری ملائی ذرا گواہی دو، دنیا تے نہ بیالا جو کچھ نازل ہویا میرے محمد تے کل بھی تے آج بھی تے قیامت تک
حق ہے اللہ کہندا ہے حق جنہیں لینا ہے محمد دے دروازے تے آ جائے حق جنہیں ویکھنا مصطفیٰ کو لا جائے حق جنہیں منیا میں او نبی نبی دے یار ویکھ لے آل محمد ویکھ لے جنہ حق نو منیا انہاں دی عزت اج بھی اسی کر لیں توجہ بھی سارے اج ہاتھ کھڑے کر کے گواہی دینی کہ اج تو بعد کسے گروہ نو مذہب نہیں کہنا مذہب فرش تے نہیں بندا مذہب عرش عظیم تے بندا ہے ہمیں منہ چوک کے جنوں مرضی مذہب کہہ دیں دے پتہ ہی نہیں سوری گل ہی نہیں ہاں کوئی مولوی سے نہ تقریر کر رہا سی انہیں کہا جناب داڑھی رکھنی چاہیے انہیں کہا عبد الرحمن نو رکھنی چاہیے تور صاحب نو رکھنی چاہیے فلانے نو رکھنی چاہیے تاجر نو رکھنی چاہیے زمیندار نو رکھنی چاہیے اور سنو انہیں آکھا جناب میر نو رکھنی چاہیے داڑھی غریب نو رکھنی چاہیے داڑھی جناب چٹے نو رکھنی چاہیے داڑھی کالے نو رکھنی چاہیے انہیں کہا ضرور رکھنی چاہیے داڑھی رکھنی چاہیے پاویں نواز شریف ہوئے پاویں بینظیر ہو انہاں آکھا بھی نواز شریف دی تے سمجھ آندی ہے تے آپ بینظیر کتھوں پالی آندا میں پیر ہی اٹھ گیا انہیں کہا میں پیری اٹھ کے وہ تانوں بھی میں کہنا ہوش چ بولیا کرو اج وعدہ کرو دنیا چ جتھے بھی کھلوو گے انہوں کہا بھائی گروہ محمد تو بعد جڑا بھی کوئی نواں بندہ پالٹی پولٹی بنا کے تے آکھے نواں دین چلاونا گروہ ہے قرآن نے بھی اتھی علمی نکتہ ہے قرآن نے یہ نہیں کیا مذہب قرآن کہندا کل حزب ہر گروہ اللہ نے حزب دا استعمال کیا اے نہیں کیا کہ مذہب اللہ نے کہا کل حزب بما لدیہم فارحون ہر گروہ خوش فہمی چ مبتلا کہ میں حق تے ہاں مگر حق تے کون ہے فرما لوگو علیکم بسنتی و سنت خلفائے راشدین المہدیین فرما ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسول ہی حق رب دے قرآن دا نام ہے محمد دے فرمان دا نام ہے اور حضور نے کہا کہ میں تاڑے درمیان دو چیزاں چھڑ کے جا رہے ہیں کہ قرآن حدیث ایک میری اطرت قرآن حدیث نو بھی نہ چھڑیا جے تے میری آل محمد نو بھی نہ چھڑیا جے یہ مصطفیٰ نے کہا تو آج تو بعد ذہن بنا لو لوگ کہتے جی اپنے برا ورگا سمجھ دے اپنے وڈے برا جنہ سمجھ دے چلیا اسی تے 35 سال ساجد میر ورگا نہیں کوئی منیا جماعت چے تے تو کتھے نبیاں دا سردار تے مسالہ کٹدا پھرنا کہندا پھرنا میں جناب میں جی دنیا دے تے حضور نو اپنے جیسا من دے وڈے برا جنہ سنو اسی جناب علیہ خطبہ دے سٹیج تے اعلان کرنا ہی اسا مصطفیٰ دی بات جیسی کسے دی بات نہیں مندے تے محمد دی ذات جیسی کسے دی ذات کہتے حضور دی بات جیسی کسے دی بات نہیں تو جا موبائل چلا لے یا ساؤنڈ چلا لے چلا ساؤنڈ چلا میرا چند ساؤنڈ چلا توجہ واج این چک جو میں ٹماٹر چکے نگلیا چک میرا چند میرا توجہ ہاتھ کھڑے کر کے بولنا میں میرے نبی دی شان دا عالم ہے یوں تو سارے نبی محترم ہیں میرے آقا کا منصب جدا ہے ان کے رتبے کی حد کیا بیان میرے آقا کا رتبہ جدا ہے ہم نے اپنے بڑوں سے سنا ہے عبد المنان نور پوری سے پڑھا ہے عباس انجم صابی نے لکھا ہے الیاس اسری صابی نے کہا ہے ایک اللہ ہی ان سے بڑا ہے
अल्लाह जिंदाबाद, ओदा नबी जिंदाबाद। मेरा पुत्र मैं कित्थे जिंदाबाद हो सकदा? सानू तो जलसे तो बाद पेट्रोल घट मिले साडा मूँह बन जाता है। जिंदाबाद ते रब रसूल ही है। बाकियां सारियां जिवें गलतियां ते नुक्स ने, साडे नारे ना मारिया करो, नारे रब रसूल दी वजने ने। तेरी मेरी की हैसीयत है? नारे हाँ नारे तो निज़ामे मुस्तफा दे वजने ने। असी तुसी ते एवें गल्लां है, पर आ भाई नमान मेरा यार आ, इनू मैं एक गल समझाउण लगा है। तू मेरा चन्न है, सारी उम्र वीडियो बनाए ना जी, लोगों के इंटरव्यू लै, पर अज एक मेरी गल याद रखी, जो पाकिस्तान च बड़ियां ही सियासी पार्टियां आउणगियां, वड्डे तो वड्डे ठग गुजरे तो ठग आउणगे, मगर इन्हां तखत ते अपने पोतरे दोतरे धियां लियाउणियां ही। जिदन मौलवियां कोल आ गई हुकूमत, असा तखत ते पोतरे दोतरे नहीं लियाने, मोहम्मद अरबी दा दीन लेके आना है। नारा तकबीर, निज़ाम मुस्तफा, निज़ाम गर्ज के निज़ाम मुस्तफा, यूथ खुतबा इस्लाम पाकिस्तान, मौलाना नासिर मदनी साहब, सदाकत मसलक अहले हदीस। हाँ असी नस्लदार नस्ल नहीं लियाने, ये तानू मुबारक होवे, तुसी सारे इन्हां दे नस्लदार नस्ल गुलाम जे, तानू इन्हां दी गुलामी मुबारक होवे, सानू मोहम्मद अरबी दी गुलामी मुबारक होवे। असी नस्लदार नस्ल गुलाम नहीं गए। हाँ जी, खुदी को कर बुलंद इतना कि हर तकदीर से पहले खुदा बंदे से खुद पूछे, बता तेरी रजा क्या है। इरादे जिनके पुख्ता हों, नजर जिनकी खुदा पर हो, तलातम खेज मौजों से वो घबराया नहीं करते। हाँ निक्की चादर तान के सौंगे, मालक चोर पहचान के सौंगे, लुटन वालियां रज के लुटिया, इस मुल्क नू लुटन वालियां रज के लुटिया, ते जागन वाले जान के सौंगे। तवज्जो करो पुत्रो, इधर देखो। हाँ जी तवज्जो करे, तवज्जो। आपोजिशन दा मौलवी दा थोड़ा जा स्पीकर तेज चलदा होवे ना, पुलिस परचा करके आंदी फड़ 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 फड़, ते हुकूमती पार्टी दा परचा होवे ना, खुरम दस्तगीर दा, दूजे तीजे दा, 5 साल नहीं किसे पुछना, ये भी बड़े लंबे साहब होणगे। अल्लाह कहेगा आ मौलवियां नूं उस वेले फड़ लेना सा, मेरे घर दे नौकरां नूं यतीम समझना सा, ते आप 5 साल जिन्हां नूं बाद च फड़ना सा, फुफी दे पुत्तर सी। तवज्जो तवज्जो, एक मेरी गल याद रखना, साडे वास्ते कोई जेलां नवीं नहीं। इमाम मालिक 40 साल मस्जिद नबी च खुतबा दे के ते फिर जनाब हाकमे वक़्त जाफर बिन सुलेमान गवर्नर सी मदीने दा, ते खलीफा मंसूर उस टाइम दा जनाब जी खलीफा सी, ते इमाम मालिक नूं कहन लगे जी एक फतवा दवो, एक कुड़ी ते मेरा दिल आया है, ते आया भी ओदे ते ओदा विआह भी किते होर होया है, ते मैं उहदे नाल विआह करना है। साडे मुंडे ते निकाह तो बिना ही जिन्ना चिकर बैटरी मुकनी नहीं, जान छुटनी नहीं, ये सारी रात लगे रहिंदे। मगर अरब लोग जड़े सी जिन्हों वेंदे सी उन्हों निकाह दा पैगाम भेजते सी, उच्ची बोलो, जिन्हों वेंदे सी उन्हों निकाह दा पैगाम भेज। साडे मुंडे ते जिदे नाल यारी लाउंदे ने मुड़ के उन्हों ब्लॉक कर देंदे। चलिया जिन्हों प्रपोज करें उन्हों निकाह करके घर ले आया कर, प्रपोज करके उन्होंने यारां दे मोबाइलों च ना पाया करके तू भी नंबर ले ला ते तू भी नंबर ले ला। किसी हुसन वाली नाल प्यार करना गुनाह नहीं, मगर उहदा व्यापार करना गुनाह। वो जिहड़ी लड़की सोहनी लगे उन्होंने कह भी मैं तेरे नाल निकाह करना, मियाँ सबक ना दऊ तो घर भी ना आउण दऊ, इनकार कर दे बस ठीक है। हुण मौलवियों को 4-4 बुढ़ियां ने ते तू एक दाढ़ी नहीं रखन दिया, तो आना जे मेरा विआह नहीं होया। तवज्जो भाई तवज्जो, क्यों भी इंज इन्ना मजमा है, ओए जुर्म नहीं है, निकाह का पैगाम देना जुर्म नहीं है, ये नोट करें। निकाह का पैगाम देना तो सुन्नत रसूल है। औरतां डायरैक्ट मुस्तफा नूं आन के कहदियां सोहणिया मैं तुहाडे नाल निकाह करना, तो नबी पाक कह दिंदे सी बीबी मैनूं हाजत नहीं, पुत्र चुप करके बैठ जा, मैं तेरे तो बड़ा तंग आउंदा है, हुण मैं तेरा इलाज करना।
اینو سمجھاؤ صاحب بچے ادوں دا تو شرارتیں کی مٹی لگی ہے توجہ کر رہے ہیں گفتگو سننی سارا جلسہ تو خراب کرن دیاں کلا نالے میں ویکھ کے جانا جنہیں تینوں گڑتی دیتی کڈا نے یہ کیا توجہ اینا مجمع اینا نو پلے پاؤن دے میں نو سمجھاؤن دے اور پترو آج وعدہ کرو کسے نو نکاح دا پیغام دینا گناہ نہیں وہ دا نمبر لے کے یار نو دینا اے گناہ ہے وہ دی تصویر لا کے تے کسے نو وکھاونی اے گناہ ہے وہ دا نام بلیٹ نال اپنے بازو تے لکھ کے انہوں بدنام کرنا اے گناہ ہے موٹر سائیکل دی لیٹر تے لکھنا لیٹاں تے ای گناہ ہے چلیا جدو عورت نو لباس کیا گیا مرد دا تے لباس نو ذلیل تے نہیں نہ کری دا لباس نو تے عزت دے جدو تیرے نکاح چاہجو تیری عزت ہے تو کتنے یہ میرے بچے ہیں سنو حضرت امام مالک مدینے دے امام ہیں مالک بن انس عربی امام ہیں عجم دے نہیں ہیں امام ابو عیسیٰ ترمذی عجم دے نہیں میں امام بخاری کی قبر پہ گیا تھا وہ عجم کے ہیں اور یہ کہ پاکستان کے مولویوں کو کہتے ہیں تجھی کو اسلام دا بہت ٹھیکہ چکے ہیں تجھی عجم والے ہو عرب والے چلے آپ پورا دین صرف ہی عجم والے کیتا ہی صحیح بخاری اجمیہ نے لکھی ہے تو گلا کرنا بھی عجم والے کہ میں امام بخاری کی قبر دیکھ کے آیا امام ابو عیسیٰ ترمذی یہ ازبکستان میں ان کی قبر ہے سنو ذرا توجہ بچے گل سنو امام بغوی کو پڑھیں مشکات کو پڑھیں حدیث رسول کو پڑھیں یہ سنیں آج جتنا یہ گجرانوالہ کا مجمع بات سنیں حضرت امام مالک نبی پاک نے مسلح تے 40 سال امامت کی تھی سنیں آج خلیفہ جعفر بن سلیمان والی مدینہ ایک خلیفہ منصور دا گورنر ہے کہن لگا لوگوں میں لڑکی بڑی خوبصورت یار لائٹ نہ جلاؤ پلیز میں کنی کو دفعہ ریکویسٹ کرانگا اللہ تینوں ہدایت دے دوے تیرے گھر والے تیرے کو کنے تانگ ہون گے مولوی تانگ آ گیا وے اللہ اکبر اللہ نبیان دے سردار دا کلمہ پڑھنے والے بیٹھے جائے مدینے دا امام 40 سال مصلی رسول تے امامت کر دے پہنے تے حاکم وقت دی نظر پہ گئی ایک لڑکی تے لڑکی نو کی کہندے نے میں ادنا نکاح کرنا ہے اور سی آئی ڈی بھیجی سی آئی ڈی والے نے رپورٹ دیتی جناب ہوتے کڑی شادی شدہ وے تاڑا پروگرام مر گیا ہے انہاں کہا جناب جی پامی شادی شدہ ہے انہوں کہو طلاق لوے جبری طلاق دواؤ انہاں کہا جناب جبری طلاق نہیں جناب کی مولوی لبنے پہنے جمیں حکومت مولویاں نو تنہا لون لگی ہے انہیں کہا جناب مولوی لبنے پینے نے مولوی لبنے پینے نے ادوں بھی لب دے نے ہن بھی لب دے نے حکومتاں ادوں بھی مولوی لب دے سی ہن بھی لب دے نے سنو اے مولوی اس حکومت دی نوکری تے ناز کرن گے اسی محمد عربی دی نوکری تے ناز کران گے بڑا وڈا جملہ سنیا جیتے آنل یہ جتنے یوت خطبہ یہ میرے بچے آج کی گفتگو لازمی سنے آپ کے کام آئے گی زندگی میں کہ تواڈی اسلام نو کنی ضرورت ہے یہ جناب یوت خطبہ ہے ناب جی پاکستان بچے تسی بڑی دیر کر دی تانو تے بڑی دیر بعد پلیٹ فارم نہ ویلاؤ پہلو بنانا چاہی دا سی تسی دیر کر دی پر دیر آئے درست آئے سنیے اسلام نو علماء دے کنی لوڑے اسلام نو ایسے علماء دے کنی لوڑے ذرا لفظ سنیا جے تسی آندے جی مولویاں نو کی لوڑے اے روز دین دیاں گلاں سمجھان دے حضرت امام مالک بیٹھے نے تے جنا چند مولویاں فتوہ دے دیتا کہ جبری طلاق جائز ہے جبری طلاق جائز انہاں چیک مشیر بڑا سیانا آندہ قاضی جی آج چھوٹے موٹے مولویاں نہ لوکا مطمئن نہیں ہونا تسی بڑی مسجد دا امام لبو وڈے مفتی صاحب نہ رابطہ کرو انہیں کہا مدینے جو سب تو وڈی مسجد تے مسجد نبی ہے انہیں کہا پھر گل امام مالک تے مکنی ہے کیونکہ مدینہ سارا امام مالک دا فتوہ مند ہے جو میں کجرا والے چے جامعہ محمدی آقا دی کنگنی آلا ناب جی حافظ عمران عریف صاحب ناب جی شیخ الحدیث مولانا عبداللہ صاحب دے بیٹے انہاں دا فتوہ چلے جناب اعلیٰ مولانا جناب جی عبداللہ صاحب دا فتوہ چل دا سی لفظ سنیا جے جو میں روپڑیاں چے
حافظ عبد القادر روپڑی دا فتوا چلدا سی جویں فیصلہ آباد تے جامعہ سلفیہ دا فتوا چلدا ہے گل بڑی وڈی جویں سنیاں چ جناب علامہ خادم رضوی دا بڑا فتوا چلدا سی جویں جناب اعلی موجودہ گجرالے چ رضا ساکم مصطفی صاحب دا بڑا فتوا چلدا ہے پیر اجمل قادری صاحب دا بڑا فتوا چلدا ہے جویں جناب ماڈل ٹاؤن دے اندر حکیم اسد محمود صاحب دا بڑا فتوا چلدا ہے جویں جناب اعلی ناجی نصر العلوم چ علامہ محمد امین محمدی صاحب دا بڑا فتوا چلدا ہے اسی طرح جناب دیوبندیاں چ جناب تبلیغی جماعت چ مولانا نظر الرحمان صاحب تے حاجی عبد الوہاب صاحب دا بڑا فتوا چلدا ہے جویں جناب مولانا فضل الرحمان صاحب دا بڑا فتوا چلدا ہے لفظ سنیا جے دھیان نال مدینے دی وڈی مسجد دا امام ہے امام مالک انہاں کہا جی انہاں کول فتوا لو کسی نے کہا جی جعفر بن سلیمان مدینے دا گورنر آندا ہے مینوں فتوا چاہیدا ہے جبری طلاق چاہیدی ہے امام مالک دیاں اکھاں ڈل پیاں سنے میرے خطبہ بچو جناب جی امام صاحب حدیث پڑھا رہے نے شاگرد پوچھدے نے استاد جی اج رنگ بھی پیلا پیا آیا ہے اکھاں چوں آنسو نے داڑھی ہجوان پریے کہندے پترو 40 سال پیغمبر دے مسلے تے عزت کمائی ہے اج قربانی دا ٹائم آ گیا 40 سال پیغمبر دے دین دے نام تے روٹیاں بھی لبیاں نے بوٹیاں بھی لبیاں نے 40 سال پیغمبر دے نام تے بڑی عزت کمائی ہے کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آخر داندے نے استاد جی خیر ہے کہندے سویرے میں ایک فتوہ جاری کراں گا پھر اس تو بعد اپنے استاد دے امتحان ویکھیا جے جناب جی اونجی ہویا جناب جی جمعہ آ گیا حضرت امام مالک منبر تے آئے مسجد نبی کھچا کھچ بری ہے جدر ویک دینے محمد عربی دے پروانے بیٹھے مسجد نبی بری پڑی ہے امام مالک نے خطبہ شروع کرتا ہو نحمدہو ونستعینہو ونستغفرہو ونؤمنو بہی لوگوں ذرا توجہ میں جملہ بڑا ایمان والا ہے امام صاحب خطبہ دے رہے نے کہنے لوگوں سنو ذرا دھیان جبری طلاق کل بھی حرام ہے آج بھی حرام ہے قیامت تک حرام ہے لوگوں دنیا دے اندر سن لو میں امام مالک بن انس اعلان کرنا ہے کہ میرے پاک محمد نے فرمایا جبری طلاق حرام ہے جدو ایک گل مدینے چے پھیل گئی جعفر بن سلیمان گورنر ہے انہیں پتا کی کیتا بجائے امام مالک نو عزت دین دے انہیں پتا کی کیتا کہندا امام مالک نو مسجد نبی دی امامت تو فارغ کرو حاکم سب تو وڈا اے ہتھیار لیندا ہے نا کہ اینو اندر کر دو ایدی روزی تنگ کر دو امام مالک نو کہا گدے تے بٹھاؤ اتنا بھی بس نہیں اور سنو میرے طالب علم بچو مدرسے دے اندر مسجد دے اندر تانو مسجد دی انتظامیہ جنہ مرضی سے چکر لے تانو گدے تے نہیں بٹھان دی تاڑا منہ تے کالا نہیں کر دی سنیے ذرا دھیان دینال آؤ لوگو دین کمیں پہلے آئے امام مالک دا چہرہ سائی نال بھر دیتا گیا چہرہ سیاہ کر دیتا اور تاریخ لکھ دیئے ہر بندہ اپنے چہرے دی شناخت چھپاندا ہے جدو دیتے مشکل وقت آیا ہوئے کئی بڑا بندے کیمرے تو چھپ دینے کیوں جی بچو بچو امام مالک دے کول ٹیشو ہے رمال ہے اپنے چہرے تے ویکھیا مدینے دے لوگ کھڑے نے انج کر کے سائی پراں کر دینے آدھے لوگوں مینوں پہچانو میں مالک بن انس مسجد نبی دا امام خطیب ہے مدینے دا امام گواہ رہنا میں حاکم وقت دی نوکری نہیں کیتی میں حاکم نہ نہیں کھڑایا میں فاطمہ دا بابا محمد مصطفیٰ دے نال حدیث رسول نال کھڑا ہو گیا ہے تاڑے میراتھن ریس ہوئی گجرالے پرویز مشرف دا دور میں لاہور وچ کھڑا آیا مولانا امین مندی صاحب نصر العلوم عالم چوک کھڑے ہوئے
قاضی حمیداللہ صاحب جماعت اسلامی مجلس عمل دے MNA وہ جناب زخمی ہو گئے گجراں والے چ میراتھن ریس روکی آندے نے جی مولویاں نو کی لوڑ ہے میں سوال کرنا چاہنا ہے حضرت امام مالک اگر اس دور چ کھڑے نہ ہوندے مختارہ مائی دا کیس پاکستان چ کنیاں لوکاں نے جبری طلاقاں دوانیاں سی کنے لوگاں نے جبری نکاح کرنے سن اج عزت گجراں والے چ تیری بچی ہے اس دور دے امام نو نا جی سلوٹ مار جڑا حدیث رسول نال کھڑا ہویا ہے حاکم وقت نہ کھڑا نہیں ہویا آج کتنے دوست کھڑے ہیں ہم دین کے ساتھ کھڑے نہیں ہوتے اپنے مفاد کے ساتھ کھڑے ہوتے ہیں میں شملہ کہنے لگا ہے جبری طلاق کل بھی حرام آج بھی حرام ہے آج کنیاں سسانے بڑیاں جہنم جانیاں پھبے کٹنان دیاں نے پترے نو طلاق دے میں نوی تینو کرا دواں گا پھر بیبیاں گلے کر دیاں بندیاں نال جی بندے بیبیاں دے دشمن نے میں کہتا ڈے ہوں دے آؤں ساڑھا تے ہمیں موئی کالا ہویا ہے عورت ذاتی عورت دے دشمن 6 بچے عورت کو پیدا کرا کے پہلی دے وارث جما کے پلوا کے آندیے نکل میرے گھروں سنیے ذرا دھیان دے نال ہائے ہائے بیٹیوں کی کوئی عزت ہے عورت ذات نو ٹشو سمجھنے والا یہ صاف کر کے سوڑ دیتا او دا سہاگ بھی واپس کریا کر او دا کوارا پن بھی واپس کریا کر او بھیڑیو خنزیرو سورو او بگیارو تسی تے جنگل چونا چاہی دائی تو اڈا کجرالے دے چھچرالی چکی کام میں تاڑا فروز والے پل تے کی کام میں تاڑا فیصلہ بات تے لاہور تے گجرالے چکی کام میں جاؤ کسے جنگل چرو پیڑیوں کا کام ہے نوچنا 6 بچے جم کے عورت کا جسم نوچ نوچ کے اپنی زندگی انجوائے کرتا رہا ہے آج ہڈیوں کے پنجر کو کہتا نکل میرے گھر سے میں نے اپنی 4 بیٹیوں کے پلاٹ لیے ہوئے مکان بناؤں گا چابی ان کے حوالے کروں گا اور اس نیت سے بنایا ہے لوگ مجھے پوچھتے خیر بیٹیوں کے لیے آپ اتنی سٹرگل کرتے اچھا مکان بنا کے دوں گا پلاٹ میں نے لیے ہوئے مجھے لوگ پوچھتے کیوں میں کیا کوئی میری بیٹی کو کہہ ہی نہ سکے نکل میرے گھر سے میرا ایک بیٹا اور 4 بیٹیاں میرا بیٹا مجھے ایک دن کہتا پاپا آپ مجھے جھڑک لیتے میری بہنوں کو نہیں جھڑکتے میں نے اپنے گلے سے لگایا اکلوتے پتر چ بزرگو جان ہوندی ہے ماپیاں دی جان ہوندی ہے ایک پتر تے میں گلے لگایا پیار کیتا میں کہا پترا گل سن بیٹا میں سمجھاؤں تیری بہنوں کو کیوں نہیں جھڑکتے تم حیران ہو گئے ان ہاتھوں سے کبھی میں نے بیٹیوں کو مارا نہیں یہ میرا بیٹا کہہ رہا تھا آپ کے ہاتھ بڑے نرم ان ہاتھوں سے کبھی میں نے اپنی بیٹیوں کو مارا بھی نہیں اور اگلا جملہ سنے ان ہاتھوں سے آج تک میں نے کسی سے حرام نہیں پکڑا نہیں تے حکومت انہوں پھڑ لیندی نہ کسی حکمران کو حرام پڑے آؤ نہ کسی MP MNA کو حرام پڑے آؤ اینا تانل کدی اپنی بیٹیاں نو ماریا نہیں کدی اینا اکھاں نال کوریا نہیں اینا زبان نہ چھڑکیا نہیں تسی کہو گے یار کڈی وڈی یہ بندہ گل کر گیا ہے میرا بیٹا میں نے کہنا پاپا آپ مجھے جھڑک لیتے ان کو نہیں جھڑکتے میں کہا بیٹا بتاؤں کیوں نہیں جھڑکتا کہتا پاپا بولیں میں کہا مہمانوں کو کون جھڑکتا ہے یہ میری مہمان بیٹیاں توجہ میرے وال پلیز بھائی جان یہ میری مہمان بیٹیاں ہیں تیاں رانیاں کنہ جمیاں تے یہ سٹیج پہ گڑبڑ نہ کرو نہیں تو میں ادھر ہی بریک کر دوں گا تقریر تیاں رانیاں کنہ جمیاں تے کنہ لے جانیاں تیاں دی قسمت پردیس وے بابل پترا لئی جگیراں دکھ سکھ سیون چپ کر رہون تیاں دیاں تقدیراں پت ونڈون زمینہ تیاں درد ونڈون دیاں نے پت لکھ واری منہ موڑن تیاں دوڑیاں دیاں نے
गुजरांवाले के बासियों, कभी अपनी किसी की बेटी को तलाक दे के तुम तो जीने का हक छीन लेते हो, कहते इससे मिलना नहीं, इसको मार दूंगा, इसके भाई को मार दूंगा। आओ मैं तुम्हें गुजरांवाले का एक इमाम दिखाऊं, सानिए इमाम मालिक दिखाऊं। उस दौर का इमाम भी हदीस के साथ खड़ा हुआ, इस दौर का इमाम इमामुल मुहद्दिसीन पाकिस्तान में हाफिज अब्दुल मन्नान नूरपुरी रहमतुल्लाह अलैह, बहुत बड़े मुहद्दिस। बेटी को तलाक हो गई ते तियां उजड़न ते मापे कदों जिंदा रहिंदे ने, एक जिंदा लाश ही बन जांदे ने। ते बेटी नूं तलाक हो गई, अल्लाह की कसम है, कभी शेख साहब मेरे पास हो, मैं उनके पाँव की मट्टी आंखों का सुरमा बनाऊं, उनके पाँव की मट्टी अपने सर का ताज बनाऊं। अब्दुल मन्नान नूरपुरी साहब जिथे खेडे उन्हां गलियां नूं सलोट करना है, जिन्हां यारां नाल खेल के जवान होए उन्हां यारां नूं सलोट करना है, जिन्हां मस्जिद इमाम रहे उस मस्जिद दे नमाज़ियां नूं सलोट करना है। जिस वेले जनाब बेटी नूं तलाक हो गई, किसी ने कहा जी आपका साबिक दमाद बीमार है। लोगों, मैं शेखुल हदीस की याद में क्यों रो रहा हूँ? वो हदीस पढ़ाते भी हैं, हदीस सुनाते भी हैं, हदीस पढ़ाते भी हैं और हदीस रसूल अपनाते भी हैं, उसवा रसूल सुनाते भी हैं, वो अपनाते भी हैं और वो पढ़ाते भी हैं। हाँ हाँ, सारी जिंदगी शेख ने सुनाया। हजरत नबी सुनिया हुज़ैफा बिन यमान हदीस के रावी, सही मुस्लिम की रिवायत, ला यदखुलुल जन्नत कातिल, सही है, सही बुखारी ते मुस्लिम च रिवायत मिलेगी, ला यदखुलुल जन्नत कातिल, कता तलक करने वाला जन्नत च दाखिल नहीं होना। किसे क्या हजरत ताड़ा साहब जवाई बीमार है, ते हजरत पता लैन चले गए उस्मानी साहब, मैं क्यों इतना रो रहा हूँ? इस गुजरांवाला में ऐसे ऐसे कीमती हीरे गुजरे हैं। हाफिज अब्दुल मन्नान साहब अपने साबिक दमाद का पता लेने गए, जवाई कहने लगा उस्ताद जी मैं ते तड़ी धी नूं तलाक दिती है, आप मेरा पता लेने आए हैं। कहते बेटा एक जवाई ते ससुर वाला रिश्ता मुक्का है, शागिर्द ते कलमे वाला रिश्ता ते नहीं मुक्का। हमने जीने का भी हक छीन लिया, जवाइयां नू मार देने, नौवां नू मार देने, भरावां नू मार देने के ना मिलना नहीं, किसे बोलना नहीं। लक़द काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। लोगों, दुनिया में शरीयत सुनाने वाले तुम्हें गली गली मिलेंगे। ये खुतबा बच्चों जवानों में आपको नसीहत करता हूँ, शरीयत सुनाने वाले तो आपको पूरे पाकिस्तान में मिलेंगे, शरीयत पढ़ाने वाले भी मिलेंगे, पर शरीयत अपनाने वाले उलमा तुम्हें कभी कभी मिलेंगे, कहीं कहीं मिलेंगे। शरीयत पढ़ाने वाले भी मिलेंगे और शरीयत सिखाने वाले भी मिलेंगे, शरीयत सुनाने वाले भी मिलेंगे, मगर हजरत शरीयत अपनाने वाले तुम्हें कहीं कहीं मिलेंगे। अपनी बेटी को तलाक देने वाले का पता लेने चले गए। ये गुजरांवाला में इतने बड़े बड़े आलम गुजरे हैं, हमारे पास ऐसा रसूल है। मेरे नबी करीम नु मानने वालों, कुरान कहंदा है वमा अरसलनाका इल्ला रहमतन लिल आलमीन। आओ मैं तुम्हें एक दलील दूं कुरान हदीस से। हजरत ज़ैद मेरे नबी का मुंह बोला बेटा है, जिन्हों नबी पाक ने अपनी वल्दियत भी देना चाहिए, पर अल्लाह ने सूरत तहरीम उतारी और शहद वास्ते भी रोक दिता। फिर अल्लाह ने अपने मोहम्मद दे आयत उतारी, फरमाया मेरे नबी सोने नबी मां काना मोहम्मदुन अबा अहदिम मिन रिजालिकुम वलाकिन रसूलुल्लाह व खातमुन नबिय्यीन। इत्थे भी एक इल्मी नुक्ता बयान करांगा, अल्लाह ने तिफल दा लफ्ज इस्तेमाल नहीं कीता। अल्लाह ने नहीं कहा कि मोहम्मद करीम बच्चों में से किसी के बाप नहीं, बच्चे तो हजूर दे ऐसा। अल्लाह ने कहा मा काना मुहम्मदुन अबा अहदिम मिन रिजालिकुम। अगे हुकूमत नूं इया का नाबुदु व इया का नस्ताईन ते खतरा है।
ہن حکومت نو ختم نبوت والی ایت تے بھی خطرہ ہے آگے کوئی یا کہ نابودو پڑھدا ہے تو پڑھ لیں گے تے ہن کوئی تاجدار ختم نبوت دا نعرہ مارے تو پڑھ لیں گے ہاں توجہ بچوں توجہ میں تمہیں سمجھانے لگا ہوں اللہ نے کہا کہ محمد کریم تم مردوں میں سے کسی کے باپ نہیں کیا اس کا وہ معنی ہے کہ نبی پاک کے بچے بلوغت سے پہلے اللہ نے واپس لے لیے کہ میرے نبی کی امت کو عشق بڑا ہونا مصطفیٰ سے کہیں پیار میں آ کے یہ نہ کہہ دیں پہلے نبیوں کے بیٹے نبی بن سکتے تو ہمارا نبی تو نبیوں کا سردار ہے تو ساڑھے نبی دا پتر نبی کیوں نہیں ہو سکتا اللہ نے سارا باغ ہی ختم کر دیا اللہ نے کیا سونیا تیرے تو پہلے بھی تیرے ورگا نہیں بنایا تیرے تو بعد بھی تیرے ورگا کسی نو ویکھنا نہیں چاہتا توجہ حضور کی شان یہ ہے تاجدار ختم نبوت جڑا نہ بولے بے ایمان رائیونٹ تک واج جاوے تاجدار ختم نبوت اور پہلوانا دے شہر آیا ذرا کھج کے تاجدار ختم نبوت غلام ہے غلامی رسول میں ہاں ہاں ان کے جلسے کرنے والے کل بھی تھے اور آج بھی ہیں پڑھو ان کے نام پہ مرنے والے کل بھی تھے اوے منڈیو رکشے چ کڑی ویندے ویندے جا ٹرک چ وج کے مردے جے ایتھے مرو جتھے مرنا پھر ماما دی میرا پت شہید ہو گیا نہیں پتہ شمک چھلو ویندا شہید ہو ماشاءاللہ بیٹا اپنے پاپا سے اور لے کر آؤ یہ 500 لے آیا میرا چان جا تو مینوں سلامی 500 پائیے تیری ساس تینوں لاکھ دی سلامی پاوے توجہ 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 یہ بچہ ماشاءاللہ آیا اپنے پاپا سے اور لے کے آئے جا پترن تیری بیگم ساری عمر تینوں کہے بسم اللہ ویلکم ٹو بیک ہوم توجہ پتر ایسے نہیں کرنا گفتگو سنے کیا آپ کو بیماری ہے اس طرح سیدھے ہو کے بیٹھو ایسے نہیں کرنا کتنا مجمع ہے یہ بچوں کو میں دعائی دی ہے اس میں کون سی ایسی بات تھی کہ آپ اس طرح کر رہے میں تو اس کو دعا دی جنہوں بڑی کار آؤندیاں بسم اللہ کہے اللہ جاندہ بڑی واسطے جنت دے اٹھے بوئے کھل جاندے میں تو تانوں مسئلہ سمجھان واسطے دعا دیتی ہے اینا مجمع ہے کوئی یہ نہ سمجھے گھومتا مگندیاں مولوی مکا داں گے تو دین مک جے گا نا مولویاں نو مکان والا مشرف مک گیا مولوی اج بھی گج دے پے نہیں وج دے پے نہیں آتے نالے مولویاں دے 30 بال نے تسی کنے کو مارو گے 32 33 حضرت میں دبئی گیا تے دبئی میں ایک بندے نے پوچھا بھی تیرے کنے بندے اور صحافی کہندا جی میں پوچھوں آگے آ جائے میرا چان کی نا ہے نہیں میرا چان نا دس دے میں کڑا تھانے لکھا کے جانا ہے یہ میرا چان ہے تو مولوی نو 5000 دی سلامی پائی ہے اللہ سونے اے دی ساسے نو ساری عمر لکھاں دا چھوٹا گوشت کھوائے گنی دے پاوے کھوائے لکمان میرا چان ہے ہاں 500 روپیہ دیتا ہے تینوں بھی مراج علیہ دی مچھی کھوائے دعا تو پھر حساب نہ لیا نا یہ میرے چان نے ایسے نہ کرو کدھر یہ بچے کیوں ایسے کرتے گفتگو سنے یہ کلیپنگ نہیں کرتے منع ہے ادھر سکول میں خطاب کروں ادھر بچے کلیپنگ کر لیتے ہیں سیاسی جلسے میں کروں کر لیتے ہیں یہ ایک مذہبی جلسہ ہے حضور کی محفل ہے ادھر آپ SO20 میں بیٹھے ہیں بس بات سنیں یہ کچھ جلسہ نہیں ہو رہا الیکشن کا یہ تو بیٹا بات سنیں حضور کی بات ہو رہی ہے اور آپ بچے آؤٹ آف کنٹرول ہو جاتے ہیں میں تمہیں سمجھانے کے لیے بات سمجھا رہا ہوں ادھر دیکھو بچی مولوی نہیں مکنے میں دبئی کھڑا تو صحافی انہوں کہہ رہا صحافی انہوں کہہ رہا جی تاڑے کنے بچے ہوندہ 93 بچے 93 زیفہ آپ کا تو ابھی دوسرا بیٹا ہے نا میرے گن مین کو بیٹا اللہ نے دیا اور ہان فریدی اللہ اس کو صحت والی ایمان والی زندگی دے
اور یہ فریدی بھی آج کل بڑے چمکتے ستارے ہیں، وزیر اعلیٰ بھی KP کا فریدی ہے، یہ میرا گن مین بھی فریدی ہے، FC کے ہیں۔ ذرا بات سنیں ذرا دھیان سے، بڑا قیمتی جملہ اتنے بیٹھے ہیں، مولوی جناب نہیں مکنے، انہوں پھر صحافی پوچھتا ہے کہ تہاڈا گاں دا کی خیال ہے بھی 90 3 93 تہاڈے پتر دھیاں ہوئے، انہاں میرا دل کردا ہے سینچری ہو جائے۔ انہیں کہا پاکستانی ٹیم پاویں آنڈے تے آؤٹ ہوئے، میں سینچری تے آؤٹ ہونا۔ ساڑی ٹیم بھی ٹپ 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 کرتی۔ توجہ، اب میں نے شعر پڑھانا ہے، سب نے پڑھنا ہے۔ ان کے نام پہ مرنے والے کل بھی تھے، اور جڑا نہ پڑھے بے ایمان ہے، ان کے نام پہ مرنے والے کل بھی تھے، اور یار اینا مجمع حضور دی نات پڑھو قسمیں، جڑا نہیں پڑھتا آن گوان ویکھو لگدا پیار نہیں۔ ان کے نام پہ مرنے والے کل بھی تھے، اور سٹیج تو نہیں پڑھ دے پہ، میں لگدا بیمہ کرایا ہے نہ مرنا نہیں چھیتی۔ سارے پڑھو، ان کے نام پہ مرنے والے کل بھی تھے، اور لبی مقابلہ آپ پاسا میرا ہے، آپ پاسا جناب تور صاحب دا ہے، لون میری عزت رکھنی، عمر فروخ تور میرا یار بیٹھا ہے ادھر، تے ادھر سارے یار بیٹھے نے، ادھر بھی یار ہی نے، پر مقابلہ ساڈا تہاڈا۔ او چان نام او پریشر کوکر لیا اچھی پڑھنا میرا یار، سارے مقابلہ ساڈا تہاڈا۔ لے بھی کجرا لیو، او میرے چنو تایا تیرا نا کی ہے؟ عبدالواحد پھٹے چک دے نہیں آجا۔ ہاں جی ذرا پتہ لگے پہلوان بولے آئے، لبی مل کے پڑھنا۔ ان کے نام پہ مرنے والے کل بھی تھے، اور کدوں نہ جلسہ شروع ہویا ہون بولے نہیں۔ مبارکہ مبارکہ مبروک اللہ مبروک، اور کجرا والے دے چھچر والی دے کلر باتی دے رہن والے ہو، تانو کروڑ کروڑ مبارکہ۔ لوکاں دی کل دی رات دنیا داری چ گزری ہے، تاڈی اج دی رات محمد دی وفاداری۔ زندہ آباد، غلام ہے غلام ہے۔ اور ذرا کچھ پا کے پڑھنا ہے۔ ان کے نام پہ مرنے والے کل بھی تھے، اور میرے نبی سے میرا رشتہ کل بھی تھا، اور ان کے ناطے پڑھنے والے کل بھی تھے، اور مہنگائی جتنی مرضی ہو جائے ہوتی ہے یہ ہو جائے، ان کے جلسے کرنے والے کل بھی تھے، اور ان کے جلسے کرنے والے کل بھی تھے۔ اور میں کہا کرنا ہی نہ محبت نہ مجمع بولے آئی، اللہ جانتا ٹھنڈ پہ جاوے گی۔ بڑے بڑے جملے نے ذرا سنیا جے، قیمتی لفظ ہے، میرے نبی کریم دی شان دے کیا کہنے، حضور دی عزت عظمت دے کیا کہنے۔ مودی کہندا میں پاکستان تے حملہ کرنا۔ اچھا بیٹا یار موبائل چھوڑ اور کرسی والا گفتگو سن، چھوڑ دے جیب میں پالا نہ کر میرا پوت، تو کڑی کڑی موبائل نہیں چھیڑنا۔ جملہ بڑا قیمتی سی، تو میرے کڑے پاسے دھیان لے گیا۔ مودی آندا ہے میں اسرائیل نال مل کے نا مکہ مدینے انہوں بھی سدھا کرنا، عرباں نوں قبضہ کرنا ہے۔ وہ گریٹر اسرائیل دے خواب وچے وہ کہندا میں ادھر وہ مودی دا پنویا نیتن یاہو مودی اج کل دا سالہ بنیا ہے۔ ہاں جی ہاں جی وہ دا سالہ بنیا اج کل۔ ہاں جی مودی دی اپنا تے جناب بے ایمان دا ہے ککھ نہیں۔ توجہ
कहना जी मैं पाकिस्तान ते हमला करना है। मैं किधरों करना है? ए कराची वालों करना ही। मैं आखा अच्छा मैं इधरों कर ला। कहना इधर फौजी मार दे बड़ा। मैं आखा उधरों कर ला है उधर ही फौजी बैठे। है मैं इधरों कर ला इधर ही फौजी बैठे। मैं गुजरा वाले लोग कर ला। कहते इधर भी फौजी बैठे। तो मैं कराची वाल मर जाए तेरे जवाई बैठे उधर भी साढ़े फौजी बैठे। उन्हें तेने नाकू चने चबा देने।